السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب زدني علما رب زدني علما رب زدني علما رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم والذين آمنوا واتبعتهم ذريتهم بإيمان والذین اور لوگ آمنوا جڑے ایمان لے کے آئے واتبعتهم ذریتهم بإیمان جنہ لوکاں نے ایمان لے آندا پھر اونا دی طرح اونا دیاں اولاداں ایمان لے کے آئیاں یعنی والدین نے کلمہ پڑھیا اولاد بھی والدین دی طرح کلمہ پڑھیا والدین نے نیک اعمال کیتے اولاد بھی اسی طرح نیک اعمال کیتے الحقنا بہم ذریتہم وما علتناہم من عمل من شیء
ان قریب انہاں نوں ملا دیتا جائے گا، یعنی اللہ الرحمن انہاں دیاں ملاقاتاں جنت دے اندر کرا دین گے۔ برادران اسلام معزز سامعین حضرات، مختصر حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے ہوون۔ ماشاءاللہ بہت زیادہ تساں احباب نو دیکھ کے اللہ دی رحمت دے نال خوشی محسوس ہوئی ہے کہ اتنی سردی دی شدت دے اندر تساں اپنے آرام اور سردی دی پرواہ نہیں کیتی، اللہ دے دین واسطے رب دے گھر اندر آئے ہو۔ اللہ کولوں سارے دعا کرو اللہ ساڑے سارے آندہ آنا مل بیٹھنا قرآن و حدیث سنانا سننا اپنی عدالت قبول فرمائے۔ اور آج دا پروگرام جیڑے ساتھی احباب کروان والے تاون نال مل جل کے کرن والے، اللہ پاک سب دی محنت کوشش خرچے نو اللہ اپنی عدالت قبول کر کے ذریعہ نجات دا سبب بنائے۔ حضرات غور کرنا، توجہ فرمانا، میں چند منٹ تساں احباب نو ایک تھوڑی جی دعوت فکر دینا چاہنا، کیونکہ ہر بندے دا ایک اپنا ذہن ہوندا ہے، اپنی سوچ ہوندی ہے۔ میرے تے اللہ پاک نے جس وقت تو اپنا فضل فرمایا ہے، شیعہ مسلک تو اہل حدیث مسلک قبول کیتا ہے، اسی وقت تو لے کے اللہ کولوں دعا بھی کیتی، بلکہ اللہ دی رحمت دے نال حجر اسود دا بوسہ لیندیاں اللہ کولوں دعا کیتی سی، یا اللہ زندگی دے کسے بھی موڑ تے جتنی دیر بھی گفتگو دا موقع عطا کریں، تیرا قرآن بیان کراں، تیرے نبی دی حدیث بیان کراں، اور ذہن اندر دل اندر دنیا دا لالچ نہ لے آئیں، ساری دی ساری زندگی اپنے دین واسطے منو پسند کریں اور تیرے دین نو دنیا تے عام کر دواں۔ حضرات ساڑھے معاشرے دے اندر شریعتوں ہٹ کر کے بہت زیادہ ایسے کام ہو رہے نے کہ جنہ دا بڑی دور تک قرآن و حدیث نال تعلق نہیں۔ جڑے پروگرام ہوندے نے نا، انہاں دی وجہ ہوندی ایک مقصد ہوندا ہے کہ جڑیاں ساڈے اندر کمیاں کوتاہیاں خطاواں غلطیاں نے، آپاں مل بیٹھ کے اپنی اصلاح کریے، جڑی کمی پیشی ہوئے اس نو بندہ ختم کر کے تاکہ وہ دی آخرت والی زندگی جڑی ہے ساڑھے لی بہتر بن جائے۔ میں جڑیاں چند باتاں گزارش کرنیاں نے کہ اس کائنات دی اندر صدا واسطے کسے بیٹھ نہیں رہنا، اپنی زندگی دے ایام گزارنے نے دنیا تو چلے جانا ہے۔ ایک گل میں شروع اندر گزارش کراں، مسئلہ دین دا ہوئے، مسئلہ برادری دی اندر ہوئے، معاملہ کوئی خاندان دی اندر ہوئے، معاملہ گھر دی اندر ہوئے، حقیقت بات ایک بات اتفاق جیڑا ہے ساریاں دا ہوندا، بولو اللہ توفیق دے، ہوندا نہیں ہوندا۔ ہر مسئلے دی اندر اختلاف، مثال دے طور تے دین دے معاملے نو سامنے رکھ لو، نماز دیکھو اس دی اندر اختلاف، روزہ سامنے رکھو روزی اندر اختلاف، بیت اللہ دا حج کرنا اس دی اندر اختلاف، حتیٰ کہ مرنے موت آنی ہے، مر جانا مرن تو بعد اندر اس دی اندر اختلاف، قبر دے معاملے دی اندر اختلاف، دنیا دے ہر معاملے دی اندر دین اسلام تو پیچھے ہٹیے۔ گھر دی اندر اگر بندہ بیٹے دا نکاح کرے او دی اندر بھی مسائل بن جاندے نے، کتے بھرا نہیں مندا، کتے بیوی نہیں راضی، کتے ویر نہیں راضی، کتے دادے تائے اپنے عزیز و اقارب نہیں راضی،
لیکن میں ایک برادرانہ طور تے گزارش کرنا چاہنا سونے ہر موڑ تے اسی ایک دوجے تو جدا ہو جانے ہر موڑ تے اپنے ذہن ایک دوسرے تو ہٹ کر کے استعمال کرنے لیکن کم از کم جدو بندہ مر جائے نا ادو بندہ کم انج دا کرے جیڑا میرے محبوب نے کیتا ہے جیڑا پیغمبر دے صحابہ نے کر کے دکھایا ہے اے ساڑے واسطے بڑا ضروری کئی کم کیونکہ میں اکثر معاملات جنازیاں دی اندر قبرستانہ دی اندر حالات ویکھے نے جیڑے بندے نو وضو کرن دا طریقہ نہیں نہ ہوندا اللہ جاندا ہے قبرستان دی اندر وہ شیخ الحدیث بنیا ہوندا ہے ایدی مین وجہ کی ہے کہ ساڑی دین تو دوری مکھی تے مکھی مارنے پھر اسی جڑے ذمہ دار ہیں اللہ جاندا ہے جڑے اہل حدیث تو بالخصوص تو اڈے تک اگر قرآن حدیث دا علم ہے اگر قبرستان اندر چپ کر کے بدعات نو دیکھ کے واپس آ جاندے ہو کل قیامت نو اللہ دی عدالت چ مجرم بن جاؤ گے کیونکہ کائنات چ سدا نہیں رہنا ہر بندہ مبلغ ہے چند باتاں تے غور کرے آجے بھائی کہہ رہے سن پردے دے حوالے نال اس بات اندر شک نہیں معاشرے دی اندر ضرورت ہے بے پردگی عام ہو گئی ہے لیکن سونیا میں ایسا گناہ تیرے سامنے رکھنا چاہنا کہ جس بندے نے پیغمبر دی سنت نو چھوڑ کر کے بدعات نو سینے دے نال لگا لیا اس بندے دی آخرت تباہ ہو جائے گی وہ دی دنیا تباہ ہو جائے گی اللہ دی عدالت دی اندر مجرم بن جائے گا آئیے کیونکہ اللہ دے قرآن نے اس بات دا واضح طور تے اعلان کر کے فرما چھڑے ہے اللہ فرماندے نے کل من علیہا فان کل من علیہا فان ویبقا وجہ ربک کا ذل جلالی والاکرام اللہ فرماندے نے ہر چیر ہر جاندان فنا ہو جانا ہے باقی رہنی ہے تے اللہ دی ذات باقی رہنی ہے پھر کلمہ پڑھن والے مسلمان ویرا اپنیاں زندگیاں اللہ دے دین دے نال لا دئیے تیرا مسلک اللہ دی جماعت نال تعلق ہے تیرا تعلق حنفی مسلک دے نال ہے تیرا تعلق شیعہ دیوبند مسلک دے نال ہے انہاں چیزاں نو ذہن اندر نہ رکھیا کر اے شیطان دیاں چال بازیاں نے شیطان دیاں چال بازیاں نے اگر جے میری گل دی سمجھ نہ آئے اللہ جاندا ہے میں تینوں کئی ایسے اللہ دے کر وکھا سکنا جڑے اللہ دے کر بے آباد ہوئے نے بے آباد ہون دی وجہ کی ہے مسجداں دی اندر نمازی نہیں ایدہ مقصد ہے نہیں کہ مسجد محلے دی اندر نہیں ایدہ مقصد ہے نہیں کہ قریب دے کر موجود نہیں کر قریب موجود ہے مثال دے طور تے یہ مسجد اللہ دا کروے بنان والے سارے مل کے بنان دینے اعلان کر دے بندہ یار اللہ دا کر بنا لگے آؤ اللہ دے کرنل تامن کرو اہل حدیث آیا تامن کیتا اللہ دا کروے میرا حنفی بریلوی ویر آیا تامن کیتا اللہ دا کروے دیوبندی آیا اللہ دے کرنل تامن کیتا اللہ دا کر بن جائے بدلے چ جنت چ میرا کر بن جائے لیکن جدو مسجد مکمل ہوں دیئے تے پھر کی آنے کدا کروے کدی مسجد متولی جے وابی ہے تے مسجد کی دیئے اسی رنگ لا دینے ایتھے میں ورنہ نہیں وابیاں پیچھے نماز ہندی نہیں ایتھے نماز پڑھنی نہیں ایک میل دے فاصلے تے حنفیاں دی مسجد ہے اوتھے جا کے جمعہ ادا کرانگا اوتھے جا کے نماز پڑھانگا میرے ویرا اسی طرح غور کر لے جے کوئی میرا حنفی برا مسجد بناندہ ہے اعلان کر دے وہابیو تامن کرو تے کر دینے دیوبندیو تامن کرو تے کر دینے بریلویو تامن کرو تے کر دینے لیکن جدو مسجد بندی ہے ادو کیا نیا کدی مسجد ہے بریلویاں دی کی دی مسیح بریلویاں دی مسیح اللہ جان دے شیطان نے ساڑی مت ماری ہے نہ سوچیا کرو ایتھے متولی کے رہے نہ سوچیا کرو گل کرن والا کیڑا ہے نہ سوچیا کرو خطیب کیڑا ہے نہ سوچیا کرو گل کرن والا وہابی ہے گل کرن والا دیوبندی ہے گل کرن والا بریلوی ہے گل کرن والا شیعہ ہے بلکہ ویکھیا کری دی گل اندر سچائی کنی ہے
تیرا مسلک اجازت دوے جا نہ دوے، برادری اجازت دوے جا نہ دوے، میں کہنا خاندان اجازت دوے جا نہ دوے، مولوی اجازت دوے جا نہ دوے، والدین اجازت دین نہ دین، لیکن جدو قرآن دا پیغام آ جائے، میرے پیغمبر دا فرمان آ جائے، سارے جگ نو چھڑ دے، رب دے قرآن نو سینے نہ لا لے۔ کی خیال ہے؟ لاؤ گے نا انشاءاللہ؟ میں تاں دسی ہے مسلک اپنی جگہ، برادری اپنی جگہ، خاندان اپنی جگہ، لیکن اساں جس نبی دا کلمہ پڑھے گلاں وی او دیاں مننیاں، گلاں وی او دیاں۔ میں پاویں حنفی ہوواں، وہابی ہوواں، دیوبندی ہوواں، کلمہ نہ میں وہابیاں دا پڑھیا نہ حنفیاں دا پڑھیا، کدا پڑھیا ہے؟ سونے پیغمبر دا پڑھے ہے، کیڑے محبوب دا کہ جیڑا سارے جہان تو اللہ شان لے کے آیا ہے۔ آؤ پھر غور کرے آجے حضرات، میں عرض کیتا ہے کہ اپنیاں زندگیاں قرآن دے نالا دئیے، اللہ جان دے صدا واسطے جہانم دا نہیں جے رہنا، موت آنی ہے تے دنیا تو جا کے رہنا ہے۔ ہن جدو موت دا ویلا انسان تے آ جاندے ہے، ایتھے آ کے سانو شروع دی اندر ہی شیطان جیڑا دین اسلام تو ہٹاندے ہے۔ ہن میں چاند مسئلے دسنے نے چند منٹان دی اندر تے گل مکانی ہے، غور کرے آجے، توجہ کرے آجے، میں اپنی پوری گفتگو دا ذمہ داراں، ایک ایک لفظ دا ذمہ داراں۔ ہاں میں انسان نہ جے میری زبان تو ایسا جملہ نکلے جیڑا تو سمجھے کہ او دا تعلق قرآن نال نہیں، او دا تعلق پیغمبر دے فرمان نال نہیں، اللہ دی قسم ہے میری اصلاح کرے آجے، غصہ نہیں کرانگا، حدیث سمجھ کے منناگا، قرآن سمجھ کے سینے لاوانگا۔ حضرات ذرا غور کرے آجے، توجہ کرے آجے، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے، آپ فرمان دینے جدو بندے دی موت دا ویلا قریب آ جاندے، آقا فرمان دینے مومن دے جسم چو روح کی میں نکل دیئے، فرمان دینے جی میں مشک پانی دی پری ہووے، مشک دا منہ کھول دیتا جاوے تے بڑے آرام نہ پانی نکل دائے، اسی طرح مومن دے جسم دے وچو روح نکل دیئے۔ حضراتوں نے ایک گل تے غور کرے آجے، میرے پیغمبر فرمان دینے جدو مومن بندہ، جدو کوئی بندہ دنیا تو جاندہ ہے، او دے کول تو اڈا حق کی بندہ وے کی کرنا ہے، او دے کول پڑھنا لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ ان میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو، ان کملی والے محبوب نے کسے شخصیت نو خاص نہیں کیتا، کسے جماعت نو خاص نہیں کیتا، کسے مسلک نو خاص نہیں کیتا، کسے برادری نو خاص نہیں کیتا، کسے خاندان نو خاص نہیں کیتا، نہ اپنے قبیلے نو خاص کیتا ہے، بلکہ میرے پیغمبر نے اعلان کر کے اپنیاں نو دسیا، بیگانیاں نو دسیا، بیلیاں نو دسیا، دشمناں نو دسیا، قیامت تک آن والے ہر فرد نو میرے پیغمبر نے اعلان کر کے دسیا، چاہے تعلق وہابی مسلک نہ ہے پھر بھی میرے پیغمبر دا اعلان، دیوبند مسلک نہ تعلق ہے پھر بھی میرے پیغمبر دا اعلان، جی اور بریلوی مسلک نہ تعلق ہے پھر بھی میرے پیغمبر دا اعلان، شیعہ مسلک دے نال تعلق ہے پھر بھی میرے پیغمبر دا اعلان۔ آقا فرماندے نے میرے ماننے والوں تے میرے امتیوں، جس وقت بندہ موت دی کشمکش اندر ہوئے او دے قریب آ کے تساں کی کرنا ہے؟ فرمایا پڑھنا لا الہ، یاد کر لو لا الہ الا اللہ۔ او دے کول تساں پڑھنا تے کہنا بھی نہیں پڑھ، تو آڈے کولو سن کے تے پڑھ لے، جے پڑھ لے گا تے داخل الجنہ، اللہ جنت دا داخلہ عطا کر دوے گا۔ ہن تیرا میرا رواج کی بن گیا ہے، تیرا میرا مزاج کی بن گیا ہے، ہن بندے دی موت ذرا تھوڑی جی مشکل جی بن گئی ہے، روح نہیں نکل دی پئی، اسی آنے اجی لے آؤ قرآن سورۃ یاسین پڑھو۔ میرے ویرا میں پہلا دساں کہ روح آرام نہ کیوں نکل دیئے، پہلے نمبر تے میرے پیغمبر دی حدیث ہے، مومن دے جسم چو بڑے آرام نہ روح نکل دیئے۔ دوجے نمبر تے جے تیرے گھر دی اندر تصویراں پئیاں نے، تیرا باپ موت دی کشمکش اندارے، ماں موت دی کشمکش اندارے، بیٹا یا بیٹی موت دی کشمکش اندارے، جے تیرے گھر اندر تصویراں لڑکیاں نے، اوتھے اللہ دی رحمت دے فرشتے نہیں آن گے، اپنے
گھر دی چار دواری دی اندر نظر مار بیٹے دی تصویر اتار دے ماں دی تصویر اتار دے کسے پیر دی تصویر اتار دے کسے ملنگ دی تصویر اتار دے کسے چودھری دی تصویر اتار دے تاکہ تیرے گھر دی اندر اللہ دی رحمت دا فرشتہ آ جائے میرے ویرا پھر تو اے تو اتار دے او دے کول نہ کلمہ پڑھ تو کلمہ پڑھ تے جیڑا بندہ کول بے کے سورت یاسین پڑھ دے اللہ جامدہ جے اگر کسے نو اس مسئلے تے شک ہوئے نا اللہ جامدہ سانو حدیث دکھاوے میں بھی عمل کرانگا اللہ دی قسم جے سورت الیاسین دا پڑھنا مردے دے کول میرے پیغمبر دی تعلیم نہیں ہن ویکھ لو تیرے میرے امام دا تقاضا کیے اساں سونے پیغمبر دا کلمہ پڑھے ہن سانو برادری جو مرضی کہے خطیب جو مرضی کہے مفتی جو مرضی کہے مولوی کہے پڑھ باپ دے کول تو سورت یاسین تے روح نکلے تیرا میرا ایمان تیرے میرے امام دا تقاضا کی کہندا مولوی نو چھٹ دئیے آقا دی بات نو سینے نہ لگا لئیے نعرہ تکبیر نعرہ تکبیر تاجدار ختم نبوت سفیر محبت مصطفیٰ امین حدیث نعرہ تکبیر حضرات سورت الیاسین اللہ اکبر مردیاں واسطے نہیں جے انسان دی صلاح واسطے جے ترجمے نال پڑھ کے دیکھو تیرے میرے عقیدے دی اصلاح ہوئے گی ہن جیڑا بندہ مردے کل سور بے کے مرن والے کو سورت یاسین پڑھ دے میرے پیغمبر دی حدیث دی مخالفت تے جڑا مخالفت کردہ قرآن نے کیا کیا ہے اللہ فرمان دینے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ اللہ فرمان دینے جنہ میرے تے میرے نبی دے حکم دا الٹ کر چھڑیا اللہ فرمان دینے میں انہاں نو پاریاں مصیبتاں چا مبتلا کر دیاں گا فتنیاں دی اندر مبتلا کرانگا ایسے لوگاں دے واسطے دردناک عذاب ہے ان کلمہ پڑھن والے مسلمان ویرو کوئی بھی مسئلہ کے کوئی بھی برادری ہے اساں مردیاں کل دنیا تو جان والے دے کول سورت یاسین نہیں پڑھنی میرے پیغمبر دی تعلیم نہیں ان بندے دے جسم چ روح نکل گئی ہے میرے ویرو دین دا کیڑا مسئلہ ہے جیڑا میرے پیغمبر نے چھپایا ہوئے استغفر اللہ اللہ جاندا جے تیری گل سمجھ اندر نہ آئے این کر کے گل نو سمجھ لے بچہ پیدا ہوئے پیدا ہونے تو بعد اندر او دے سجے کن اندر اذان پڑھنی ہے کھبے اندر اقامت کہنی ہے اے بات شریعت نے واضح بیان فرمائی ہے آئیے اس تو آگے بڑھیے بچہ سب زندہ ہو گیا ہے اور اس تحقیقہ کرنا ہے بات شریعت نے واضح بیان فرمائی ہے بندہ بچہ جیڑا 7 سال دا ہو گیا ہے 10 سال نو پہنچی ہے سختی دے نال انہوں نماز تے پابند کرنا ہے حضرات آئیے اس تو آگے بڑھیے پھر بچے نو نماز تے پابند کرنے تو بعد اندر تیرا بیٹا جوان ہو گیا ہے اپنے بیٹے نو کاروبار کرانا چاہنا ہے کاروبار دیاں شکاں طریقہ کار شریعت نے واضح بیان کیتا ہے اگر تمہر بیٹے دا نکاح کرنا چاہنا ہے نکاح دا طریقہ کار میرے پیغمبر تو حدیث دی شکل اندر واضح ہے نکاح کس طرح پڑھنا ہے نکاح کس طرح کرنا ہے رشتہ کیسا تلاش کرنا ہے نو کیسی ہونی چاہیے جوائی کیسا ہونا چاہیے بات شریعت نے واضح بیان فرمائی ہے حضرات ان زندگی دا وقت گزاریا ہے اور بندہ بیمار ہو گیا ہے بیمار دے کول جا کر کے او دا حال و احوال دا پوچھنا شریعت نے بات نو واضح بیان فرمایا ہے بندہ دنیا تو چلا گیا ہے اگر او دیاں اکھاں کھلیاں رہ گئی ہیں اکھاں نو بند کرنا انگوٹھیاں دا بننا منہ نو بننا شریعت نے واضح بیان کیتا ہے پھر میت نو غسل کس طرح دینا ہے بات شریعت نے واضح بیان کیتی ہے 3 چادرہ کفن دیاں جو شریعت تو واضح ثابت نے ایک بھی چادر حدیث تو ثابت ہے 2 چادرہ بھی حدیث تو ثابت ہے 3 چادرہ جو میرے پیغمبر نو پہنائیاں گئیاں کفن دیاں جو میرے پیغمبر تو واضح پیغمبر دی سنت بھی ہے صحابہ دا عمل بھی ہے آئیے کفن دا دینا اے بھی شریعت رو واضح
ثابت ہے جنازہ کس انداز نال ادا کرنا ہے، بات میرے پیغمبر تو واضح ثابت ہے۔ پھر قبر کیسی بنانی ہے، شریعت نے بات واضح بیان فرمائی ہے۔ مٹی کتنی ڈھالنی ہے، بات شریعت نے واضح بیان فرمائی ہے۔ قبر تے کھڑے ہو کر کے دعا ادا کرنا بات شریعت نے واضح فرمائی ہے۔ پھر میں اس طرح کیوں نہ کہا، جمن تو لے کے لٹکپن تک، لٹکپن تو لے کے جوانی تک، جوانی تو لے کے بڑھاپے تک، بڑھاپے تو لے کے موت تک، موت تو لے کے قبر تک، قبر تو لے کے حشر تک، حشر تو لے کے جنت جہنم تک، ایک ایک بات جدو واضح ہو گئی ہے۔ پھر جھگڑا کیڑی گل دا ہے، اختلاف کیڑی گل دا ہے، صرف ایک ہی گل دا جھگڑا ہے، لوگ کی کہن گے، لوگ کی کہن گے۔ اگر میں دیتے عمل کر لیا لوکا کہنا وہابی ہو گیا ہے، اس بات نو مان لیا لوکا کہنا دیندار ہو گیا ہے۔ اوہ آؤ لوکا نو کہو ساری زندگی پڑھ دے رہے ہیں، وہابی ہم دے رہے نے۔ اگر آج میں دنیا تو جان والے کو سورۃ یاسین پڑھنی چھڑی ہے تے میرے نبی دی سنت نہیں تاں چھڑی ہے۔ اس وجہ تو اس تو اگے چلیے، حضرات ان بندہ دنیا تو چلا گیا ہے، اللہ اکبر، ہن انہوں لے کے انہوں غسل دینا ہے، غسل دیتا ہے تے غسل دین تو بعد اندر کفن پہنا ہے، تین چادرہ میت اور ردیے یا مرد دیے، جیڑی پنجا کپڑیاں والی روایت ہے، پنجا کپڑیاں والی جیڑی روایت ہے، حضرات حدیث صحیح سند تو ثابت نہیں، میرے پیغمبر علیہ السلام تو صحیح روایت ثابت نہیں۔ ماشاءاللہ ساڑی جماعت دے نعرہ تکبیر، اللہ قربانی صاحب ختم نبوت، ادھر آؤ، ادھر آؤ، خطیب دل نشین حافظ برہور بانی صاحب، نعرہ تکبیر۔ ماشاءاللہ حضرت مولانا عبدالرؤف ربانی صاحب تشریف لے آئے نے، میں اپنی بات نو مزید ذرا سمیٹا، غور کرے آجے حضرات جیڑی گل عرض کرنا چاہنا ذرا توجہ کرے آجے چند باتاں، اے جیڑیاں چیزاں نے اے باتاں ہر بندے دے نال اے حالات چل رہے نے، ہر بندے نال معاملات چل رہے نے۔ ان میت نو غسل دینا میں غسل کیویں دینا ہے اللہ جاندا سی، جنہیں اللہ دے گھر اندر آئے ہاں۔ اگر میں ایک ایک بندے کولوں سوال کراں، داڑھی دے وال سفید نے، سر دے وال سفید نے، اللہ جاندا ممکن ہے اینا علم نہیں غسل کیویں دینا ہے۔ اللہ اکبر، حاصل پور دے علاقے اندر ایک جگہ پروگرام تے گئے انیتیاں شہر تو کافی فاصلے تے ایک چک دسن لگے حیدری صاحب اس چک دی اندر ایک بندہ دنیا تو چلا گیا تے جنازہ بڑا لیٹ ہو گیا۔ میں کیوں دی وجہ تے حکمت کی بنی ہے، کیوں لیٹ ہویا؟ آکھن لگے جی اس پنڈ دا جیڑا مولوی سی چک دا، جے کوئی دنیا تو جاندا غسل بھی او دیندا، کفن بھی او پہناندا، جنازہ بھی او پڑھاندا، قبر اندر بھی او اتاردا، قبر بھی درست ہو کردا، دعا قبر تے او کردا۔ اتفاق ایسا ہویا حضرت صاحب پیچھے گھر ملن چلے جاندے نے، ادھر پیچھے بندہ دنیا تو چلا جاندا ہے، پر رابطہ کیتا جی بندہ بابا دنیا تو ٹر گیا جلدی آ جاؤ۔ انہاں کہا انج کرو غسل دیو، ہونی دیر نو میں آ جانا۔ میرے ویرہ میں گلاں کیوں کرنا، اللہ دی قسم اج دیاں میریاں چند باتاں سن کے اگر عمل کریں گا ساڈا اج دا پروگرام کامیاب ہو جائے گا۔ جیڑے میرے ویراں اج دین دی محفل تے مجلس سجائیے، میں اللہ تو امید کراں گا جنت دے وارث مہمان بنن گے، ذریعہ نجات دا ثواب بنے گا، صدقہ جاریہ بن جائے گا۔ غور کر لے، آکھ لگے کہ اساں پورے چک دا چکر لگایا، یارو چک دے پنڈ دی اندر کوئی 10-20 گھر نہیں سن، کم کم 200-400 کر ہوئے گا۔ اب میں آندے نے پورے قوم دا پورے چک دا چکر لگایا، سانو پورے چک وچوں ایک وی بندہ نہ ملیا جیڑا میت نو غسل دے سکدا ہووے۔ ساڑی میں کہنا کسے نو کی کہنا ہے، مثال ایک گھر اندر اسی 5 فرد رہنے ہاں، ایک باپ تے 4 پتر نے، ایک باپ تے 4 پتر نے۔ اگر 4 پتر اپنے باپ نو غسل نہیں دے سکدے، او دے لئی تے پورا زمانہ نہیں دے سکدا۔ مثال دے طور تے میں ماں، اگر منو کوئی آکھے، مثال منو کوئی آکھے حیدری صاحب اتفاقن آئے ہو، میرا فلان دنیا تو ٹر گیا ہے، یا میرے شیخ عبدالرؤف صاحب نو آکھے
साडे फलां नूं गुसल दे दियो या जेड़े मुकामी खतीब ने उन्हां नूं कहो गुसल दे दियो। अल्लाह जानदा जे सही तरीके ना दईए ते साडी मर्जी है, अगर सही ना दईए साडा वगाड़ कुछ नहीं सकदे, नुकसान कर कुछ नहीं सकदे। आ जाके की है इन्हें मेरे अब्बू नूं गुसल नहीं दिता, अगों मैनू जलसे ते नहीं बुलाना, ना बुलाओ दी परवाह कोई नहीं, लेकिन उसूल नूं सीने ला लवो। मुकामी मस्जिद गुसल, मुकामी मस्जिद दा इमाम जेड़ा है अगर गुसल ना दवे असी गुस्सा की कढ़ने आ, साल बाद जेड़ी तुहानू ईद 1000 रुपया देने आ बंद कर दियांगे। और तू 1000 बंद करेगा, अल्लाह कई हजारां दे इंतजाम एहतमाम कर देगा, अल्लाह कई साग पट्टी जैसे पैदा कर देगा। जेड़े उलमा नाल प्यार करने वाले अल्लाह से नौजवान दी जवानी अंदर बरकतां पाए। हजरात जरा गौर करे आजे, तवज्जो करे आजे मेरे वीरा, खुद इनू सीने ना ला ले। अल्लाह जानदा मैं क्यों है दुख बड़ियां बातां तेरे सामने रखना चाहना। मैं अखां नाल मंजर वेखे जे एक जगह गुसल दे लगे ओदे पुत्र आ गए, उन्होंने इन्ना भी इलम नहीं कि पहला वुजू कर लईए, बगैर वुजू ते शुरू कर दिता। सोने गौर कर ले, जरा तवज्जो कर ले ते मेरी गल सीने ला ले। आप गुसल दिया कर, मेरा ईमान ते मेरा दिल ले आखदा है अगर बंदा आप गुसल दवे अल्लाह जानदा पुत्र नु बाप गुसल दवे, बाप नु पुत्र गुसल दवे, अखां च आंसू होवन, आसमान वाल चेहरा उठावे, आखे मालका मेरे सोने खालका अबू दी सहरी मैल मैं उतार दिती आ, बातनी गुनाहां नू तू माफ कर दे। मेरा ईमान है जदों इन्हें दर्द नाल दुआ करेगा आसमान ते रहमान माफ फरमा देगा। जे मैं दसां ते सीने लाओगे पक्की गल है गुसल आप दिओगे। और ना डरिया करो मुर्दियां को, ना डरिया करो, कोई जिन नहीं जे आउंदा, कोई शैतान नहीं जे आउंदा। एवं मेरे कई भरा गुसल जिथे देंदे ने 41 दिन उथे दीवे बालदे ने, इथे जिन आ जाएगा, इथे रूह वापस आ जाएगी। गलता कीता जे मौलवियां खान वास्ते रंग ते तरीके बनाए जे। आ गुसल किवें देना है, बंदा मैयत नूं फट्टे ते लटा लिया है, फट्टे ते मैयत लटाईए, ओदे कपड़े उतारे ने, ओदे सतर ते कपड़ा पा दिता है, हल्का हल्का पेट दबाना जे गंदगी वगैरह पखाने थी बाहर आ जाए। मिट्टी दे ताक ढेले लेने ने, 3 ले लो, 5 ले लो, 7 ले लो, अपने हाथे कपड़े दी हथेली चाड़नी है, कपड़ा चाड़िया है, ओदे नाल तवानी करवानी है, फिर पानी दे नाल अच्छे तरीके नाल संजा कर देना है। ओदे तो बाद अंदर ना जितों मैयत नूं गुसल देना ताक मरतबा देना है, 3 मरतबा दे लो तसल्ली हो गई है, ठीक है, 5 मरतबा दे लो। ते जदों गुसल देना बेरी दे पत्ते पा के पानी गर्म करना है। इहदी हिकमत मैं अपनी अखां नाल वेखी है। गुजरात दे इलाके अंदर एक जगह प्रोग्राम ते गए, एक बच्ची आई, ओनू जिन्नात दा मसला बन गया। नौजवान मदरसे दी फारग बच्ची ते जिन्नात ओदे अंदर हाजिर हो गए। मैं क्या की मामला इस बच्ची नू क्यों तंग कीता जे? आख लगे इन्हें साडे नाल सियासती कीती है। हिकमत अल्लाह जानदा, एक चीज मैं वेखी है, बेरी दे पत्ते क्यों पाने ने? वे आखन लगे कि इन्हें साडे नाल सियासती बड़ी कीती है। मैं क्या की सियासती कीती है? आख लगे कि इन्हां दे महल्ले दे अंदर एक औरत दुनिया तो चली गई, उन्हां गुसल देना सी, सानू चाह बड़ा ते शौक बड़ा सी, इन्हां मैयत नू गुसल देना ते असी जिन्नात पानी पीवांगे, मुर्दे ते गुसल वाला पानी असी पीवांगे। लेकिन जदों गुसल दे लगे एन टाइम ते इन्ना इस बच्ची नू बुलाया, मदरसे चो पढ़ के आई है, अल्लाह दा दीन सीख के आई है, सानू दसे के गुसल किवें देना है। जदों बच्ची नू बुलाया इन्हां ने आखिया के पानी नू एवें गरम कीता जे, इहदे अंदर बेरी दे पत्ते पाओ, मेरे नबी दी सुन्नत है। जदों बेरी दे पत्ते पा के पानी गरम कीता, असी पानी दे करीब जा ही नहीं सके। सानू दुख आया, गुस्सा आया, असी इस बच्ची को पकड़ लिया। बाकी हिकमतानू मेरा अल्लाह जानदा, बेरी दे पत्ते पाने ने। हजरात ओदे तो बाद अंदर ओदा हाथ होता है सज्जा, फिर बाद अंदर खब्बा हाथ होना है, फिर ओनू कूली करवानी है। हुन मैयत बेइख्तियार है, अगर ओदे मुंह अंदर पानी डालांगे हलक तई अंदर चला जाएगा। समझ आ रही है ना?
اور دے اندر حلق تے اندر چلا جائے گا ایتھے کی کرنا روح لینا روئی لے لینی ہے انہوں گلیاں کر کے تے تر کر کے اچھے طریقے نالو دے منہ نو تر کر دینا ہے پھر ناک نو روئی دے ذریعے تر کر دینا میں او دے تو بعد اندر او دا چہرہ تونا ہے پھر او دی داڑھی دا خلا کرنا ہے پھر او دا سجا بازو تونا ہے پھر بعد اندر کھپا بازو تونا ہے پھر پانی لینا غور کریا جے اکھڑیا جے نا بھلیا جے نا توجہ کریا جے پھر پانی لینا تے سردی سجی سیڑ تے پانا ہے پھر کھپی سیڑ تے پانا ہے پھر پورے سانو اچھے طریقے نل تونا ہے پھر او دے تو بعد اندر او دی سجی سیڑ تے پانی بہانا ہے پھر بعد اندر کھپی سیڑ تے پانی بہانا ہے او دے نال او دے پیر بھی تر کر دینے نے اے ہو جائے گا ایک مرتبہ پھر تسی او دے جسم تے صابن لگایا ہے ان صابن لگا کے دوسری مرتبہ غسل دے لگے ہو پھر میرے ویروں نے سرے وضو والے عزاوانو توم دی ضرورت نہیں او دے سر تے سجی سیڑ تے پانی پانا ہے پھر سر تے کپی سیڑ تے پانی پانا ہے ہو جائے گا 2 مرتبہ پھر تیسری میں پھر تسا صابن لگایا ہے ان اچھے طریقے نہ توانو تسلی ہے کہ ہن غسل اسی مکمل کرنا میت پاک تے صاف ہو گئی ہے پھر اسی طرح پانی بہانا سجے تے کھبے آخر تے پھر دا سجا پیر تونا ہے پھر بعد اندر کھبا پونتونا ہے انصاف نہ دسیا جے کڈا کو مشکل کام میں پر سانو علم نہیں کیوں ساڑی دین نال اٹیچمنٹ نہیں میرا حقیقت بات اس بات دا اعلان ہے ہر اہل حدیث دے بچے نو اس بات دا علم ہونا چاہیے لیکن ساڑا شعور اسی اس مولوی نو مولوی نہیں سمجھتے جڑا کوئی 4 للکارہ نہ پائے تے 4 شعر نہ پڑے چسکا ہی نہیں ہوندہ اللہ اکبر غور کریا جے توجہ کریا جے آؤ میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو شیران دی نفی نہیں میں کردہ لیکن اپنے مزاج نو بدلو مسئلیاں نو سنو تے مسئلیاں نو سمجھو سانو خطیباں نو سوال کریا کرو تاکہ ساڑی اندر بھی شوق پیدا ہوئے اساں جے رائی وین دی سرزمین تے جانا ہے ہوتے جے مسئلے بیان نہ کیتے تے لوکا کہنا ہے لین کی آیا سی شیری سنا کے ٹر گیا ہے للکارہ پا کے ٹر گیا کوئی پیڑ پر لینی پیا آ میرے کلمہ پڑھن والے مسلمان ویرا پھر انہوں کفن پہنانا ہے 3 چادران دا ان میت اٹھانی ہے ادھر میں جدو میت اٹھانی ہے قبرستان والا کے جانا ہے ان تیرا میرا طریقہ کار کی ہے میت نو کمدہ دیتا تے پڑیا کلمہ شہادت زد نہیں غصہ نہیں کیونکہ اساں کلمہ پڑھیا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دی قسم اور آئی وین دی اندر مووی پہ بندی ہے میں اعلانیہ طور تے اعلان کرنا رائی وین یا پوری دنیا دا کوئی مولوی ایک حدیث دی کا دے میت نو کمدہ دین دیا کلمہ شہادت کہنا او دی خدمت بھی کرانگا تے میں ای دیتے اللہ جان دا عمل بھی کرانگا کیونکہ میں زدی نہیں جیڑی ہستی دا کلمہ پڑھے ہے لوکانو دی کھان واسطے نہیں جنت واسطے پڑھے ہے جے دل اندر جنت دی تڑپ ہے نا پھر آقا تو ملدہ نہیں جے ای دے تو رکو بھی لوکانو رکو بھی حدیث دی مخالفت ہے تسی کہو گے کیمیں اگر تو آڈے کل ایتھے ابو داؤد ہوئے تے میں ہونی تو انو کڑ کے دکھا سکنا ماں اللہ اکبر کتاب الجناز نکالو ابو داؤدی اندر واضح موجود ہے میرے پیغمبر فرمان دینے لا تتبی الجنائزہ لی سوما کا فرمان دینے جدو جنازے دنال جانا ہے میرے پیغمبر فرمان دینے خاموشی نل جانا ہے خاموشی نل جانا ہے ان ذرا کلمہ پڑھن والے مسلمان ویرو غور کریا جے توجہ کریا جے جیڑے نبی دا کلمہ میں دے تساں پڑھے ہے میرے پیغمبر فرمان جنازے نل جانا ہے خاموشی نل جانا ہے رائی وین دا مولوی کہے کلمہ شہادت کہنا ہے لاہور دا کہے کلمہ شہادت کہنا ہے ملتان دا کہے کلمہ شہادت کہنا ہے گجرانوالے دا کہے کلمہ شہادت کہنا ہے تیرے پھر میرے کلمہ پڑھن والے مسلمان ویرا آپ ہی اپنے ایمان دا تقاضا کر اپنے گریبان اندر جان کر کے دیکھ کہ ایسا مولوی نہ کسے کلمہ کسے خطیب دا پڑھے ہے نہ کلمہ کسے مولوی دا پڑھے ہے نہ کلمہ کسے وڈیرے دا پڑھے ہے نہ کلمہ کسے چودری دا پڑھے ہے نہ کلمہ کسے ایم این اے دا پڑھے ہے نہ کلمہ کسے
جانا ہے اگر جے تو پھر بھی میرے پیغمبر دی حدیث دی مخالفت کرنا ہے اپنے کلمے دا خیال کر اپنے کلمے دا خیال کر احساس کر حدیث بھی صحیح روایت بھی ٹھیک کیونکہ اس وقت کی انداہی طریقہ جنازہ لے کے جان دے ایک بندہ نال مسیح پڑھدا نوحہ کی پڑھدا جڑا ساڈے کئیاں وہابیاں چ بھی آ گیا ہے بڑیاں گلاں باتاں حضرات ذرا غور کریا جے توجہ کریا جے جڑی گل کرنا چاہنا وہ کردا کی کہ میت دی تعریف دے اندر جملے کہندا تے روندا لوکاں نوں رواندا تے نال نہ خوشبو اگ جلا کے جاندے اگ جلاندے کیویں اج دیاں اگربتیاں اے جڑا درخت ہے سک نوں پی کے ہن جدید دور آ گیا ہے اے سک نوں اگ لگاندے ایدی تونی تہام دے خوشبو جاندی تے نال مسیح پنڈوالا مسیح پڑھدا نوحے پڑھدا تے لوکاں نوں رواندا میرے آقا فرماندے نے جدو جنازے دے نال جانا ہے اودو تسی اس خاموشی نال جانا ہے اودو تسی اگ بھی لے کے نہیں جانا ہن ایتھے میں ایک سوال کرنا چاہنا اپنے انہاں ویرانوں جڑے میرے ویر سگریٹ پیندے نے قبرستان اندر گئے اگ لائی تے سگریٹ پی لئی تے چوری لکھ دی تے چوری تے کئی میرے ویر میرے محبوب فرماندے نے اگ لے کے جانا پر اسی اگ لے جان والا سامان لے کے جانے کی اگربتیاں جدو کفن دا سامان لئی اگربتیاں پہلا لینے اگربتیاں پہلا لینے سونے جڑے نبی دا کلمہ پڑھی آئی تینوں اس نبی تے اعتماد نہیں رہا کیا تینوں اس نبی دی تعلیم تے اعتماد نہیں رہا تینوں کلمے تے شک آ گیا ہے نانا میرے ویرا کہ تے آقا دا گستاخ نہ بن جائیں وہ تے نبی ہی بڑا سونا ہے وہ تے نبی ہی بڑا آلہ ہے وہ تے نبی بڑا شانہ والا ہے اس نبی دیاں گلنا سینے لال ہے میرے آقا فرمان کے اگ بھی لے کے نہیں جانا اسی اگربتیاں لے کے جائیے تے قبرستانہ دی اندر لیٹر جلا کے اگربتیاں جلائیے ماچس دی تیلی بال کے اگربتیاں جلائیے پھر پتا چلیا کہ آقا دی حدیث دی مخالفت ہو گئی ہے میں کہنا آج تو بعد جیڑے بھی مسلک نہ تعالیٰ کے مسلک اپنی جگہ بے آنکھوں مولویاں نو میں وابی بنیا نہیں منو وابیاں تو بڑی نفرت ہے ساری زندگی مخالفت کی دیئے اگر میں آج اس حدیث تے عمل کیتا ہے وہابیاں دی وجہ تو نہیں میں جیڑا کلمہ جس ہستی دا پڑھیا اس محبوب دی وجہ تو ایدے تے عمل کیتا ہے رہو اپنے مسلک اندر رہو اپنی جماعت جویں بندہ مثال دے طور تے رائی پوتے جے کوئی ارائیں برادن نہ جدا تعالیٰ کے جے کوئی خوبی بندہ ارائیاں اندر ویکھے اس خوبی نو بنا لے بندہ ارائیں بن جاندا ارائیں بن جاندا رہندہ تے ہوئی ہے اے یسیہ نے یا رو پاویں ہوتے پر سونے پیغمبر دی تعلیم سینے لا لو رو چاہے ہوتے میرے پیغمبر دیاں حدیثاں سینے نہ لا لو میرے پیغمبر دیاں باتاں تے عمل کر لو اللہ جاندہ تین چار گلنا جیڑیاں کی دیاں نے دنیا تو جان والے کو سورۃ یاسین پڑھنی پڑھنی پکی گا ہن لگ دا پول گئے پڑھنی نہیں کی پڑھنا ہونی پلے بیٹھی ہو کی پڑھنا لا الہ الا اللہ ہوتے ہی کلمہ پڑھنا تے سورۃ یاسین پڑھنی پھر غسل میت نو آپ دینا جدو جنازہ لے کے جانا تے کلمہ شہادت نہیں کہنا اور پھر ہوتے نال اگ لے کے نہیں جانا نہ سگریٹ جلانا نہ اگربتیاں لانیاں نے ہن جنازہ پڑھنا تے کیویں پڑھنا سونیا میں شروع اندر عرض کیتا ہے اللہ جاندا دنیا دے ہر معاملے چ اسی اکٹھے نہیں ہوندے کم از کم جدو کوئی اپنا دنیا تو جاندہ ہے کتے پڑھ کے ویخ قبر دے حالات تو ہل جائے گا اللہ جاندہ پڑھ کے ویخ قبر دیا منزلہ تو حیران ہو جائے گا میرے آقا دی حدیث بھول گیا میرے آقا فرمایا کر دے سن اگر لوکاں نو پتہ چل جائے قبر دی اندر کی ہندہ ہے
مینوں خدشہ ہے کتے قبر دی اندر مردیاں نو دفنان تو بعد نہ آ جان اتنے قبر دے سخت حالات نے میرے ویرا تیری ماں دنیا تو جائے جہاں پو جائے دعا کرے جی اللہ میری امی دی قبر نو جنت دا باغ بنا دوے بھائی ساکنہ دی والدہ بھی دنیا تو چلیاں گئیاں اللہ قبر نو جنت دا باغ بنائے میرے بھائی عرفان انہاں دی ابو دنیا تو چلے گئے اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنائے اللہ جنہیں بھی تیرے بندے تیرے کرم در آئے جنہ دا جیڑا بھی اپنا پیارا دنیا تو چلا گیا ہے جیڑا بھی دنیا تو گیا ہے اللہ سارے اندیاں قبران نو جنت دا باغ بنائے دوران تقریر نارا نہیں مینوں دسو میں انہاں دا استقبال کرنا حضرت مولانا عبدالشکور برگ صاحب اللہ پاک انہاں نو صحت ایمان علی لمبی زندگی عطا فرمائے ماشاءاللہ جی بھائی سلیم صاحب اللہ پاک انہاں تے رحمت فرمائے دوران تقریر میرا استاد نواز چیمہ دعا کرو اللہ انہاں دی عمر اندر برکتاں پائے وہ بیچارہ ہر جگہ تے آکھدا ہے کوئی خیال کریا کرو میں استقبال جویں دا کہندے ہو کر دینا پھول پے نے پھول بھی سٹ دینا بہرحال آئیے غور کیجیے جڑی گل آؤ میں جڑی بات کرنا چاہنا ہوں غور کرے آجے توجہ کرے آجے اللہ اکبر آؤ ذرا غور کرے آجے توجہ کرے آجے کم از کم جی دو بندہ دنیا تو جاندہ ہے آخری گل جیتے میں گل مکان لگا ہوں غور کریں توجہ کریں کم از کم میں تے کہنا جنازہ ہی انج پڑھ لے جی میں میرے پیغمبر دی تعلیم ہے نہیں کسے مسئلے چکٹھا ہویا تے نہ ہو نہیں کسے گل تے عمل کیتا تے نہ کر کم کم جنازہ ہی انج پڑھ لو جویں میرے پیغمبر دی تعلیم ہے اور میرے پیغمبر دی تعلیم کی ہے اللہ جاندہ میں کسے دی گل نہیں کردا میں اپنی ذات دی گل کرنا منو جیڑے موقع تے کوئی ایسا مسئلہ سامنے آئے اگر کسی اہل حدیث دا عمل نہ ہوئے میں کدے ڈنڈی نہیں ماری اعلانیہ طور تے اہل حدیث دی نفی کرنا میری کسی جماعت دے خطیب اندر معاملہ ہوئے اعلانیہ طور تے او رد کرنا دی نفی کرنا میری جماعت اندر کوئی معاملہ ہوئے کدے منڈا نہیں پایا اعلانیہ طور تے واضح کرنا اے سونے ذرا غور کری ایتھے بھی میں ڈنڈی نہیں مارنا چاہتا میں کہنا وہابیت اپنے مسلک چ رہے دیوبندیت اپنے مسلک چ رہے بریلویت اپنے مسلک چ رہے پر جنازہ اونج پڑھ جویں میرے پیغمبر دی تعلیم ہے کیونکہ کم از کم دنیا تو جا رہے ہیں انہوں اینج دنیا تو رخصت کریے جویں میرے آقا دی تعلیم ہے تاکہ او دیتی اللہ خیر کر دو او دیتی اللہ رحمت فرمائے پڑھو گے نا انجھے جنازی انشاءاللہ او جس بھی مسلک تعلق کے چھٹو ساریاں زدہ کملی والے دا طریقہ سمجھ کے تے اپنے پیارے نو جنت پچان واسطے عمل کر لو کرو گے نا انشاءاللہ ان کس طرح جنازے دا طریقہ کار کیے اٹھائیے صحیح البخاری صحیح البخاری دی اندر حدیث اس مسئلے تے جے کوئی بندہ چاہے بحث نہیں مناظرے دا چیلنج نہیں لے حالات بھی اجازت نہیں دین دے اگر جے کوئی بندہ چاہے جنازے چ سورۃ الفاتحہ پڑھن دے حوالے نال مبالغہ کرنا تے میں حاضر ہاں اللہ دی رحمت نہ میں دے تے مبالغہ بھی کر کے ویکھیا ہے اور چیچا وطنی دے علاقے دی اندر نہ اسی طرح گل آ گئی میں کہ یارو نبی پاک دی سنت دے نال بڑیاں برکتاں پیدا ہوندیاں ہیں کم از کم جنازہ انج پڑھ لو جویں میرے پیغمبر دی تعلیم ہے تے جنازے دی اندر حدیث صحیح البخاری دی اندر میرے پیغمبر دا صحابی حضرت عبداللہ جنازہ پڑھام دینے آپ فرمام دینے جنازے چ سورۃ الفاتحہ پڑھی جنازے تو فارغ ہو کے آم دینے منو پوچھیا کیوں نہیں جے میں جنازے چ سورۃ الفاتحہ کیوں پڑھی ہے اس واسطے پڑھی ہے میرے پیغمبر دی تعلیم ہے میرے پیغمبر دی سنت ہے وہ تو ایک بندہ اٹھیا تے کہنے لگا تسی یہ گل پہ کر دیو ساڑھے پنڈ اندر لڑائی ہوئے گی فتنہ پوے گا تقریر نو ختم کر دیو تقریر نو ختم کر دیو میں پھر گل کر لگا تے کہندہ تقریر بند کر دیو ختم کر دیو حضرات جدوں نے 2-4 مرتبہ گل کی دینا اللہ گواہ ہے رب دے کار اندر بیٹھا جھوٹ بولن والے تے اللہ دی لعنت ہوے ہنج آسمان وال دعا واسطے ہاتھ اٹھائے ایویں بے ساز آنکھاں چ آنسو آ گئے میں کہ مالکا تو جاننا دلاں دی کیفیت نو تو جاننا دلاں دے حال نو اگر میرے دل دی اندر ارادہ سی میرے دل
دی اندر اے سوئی سی میرے دل دی اندر اے تمنا سی میرے دل دی اے آرزو سی کہ اس پنڈ اندر فتنہ پوے اس پنڈ اندر جھگڑا ہووے اس پنڈ اندر فساد ہو جائے اللہ تو دلاں دی کیفیت جانن والا ہے اگر جے میرے دل دی کیفیت سی کہ اس پنڈ دی اندر امن قائم ہوئے نبی پاک دی سنت دے ذریعے کم از کم دنیا تو جان والے دا جنازہ انج پڑھیا جائے جویں تیرے نبی دا طریقہ تے تعلیم ہے اللہ تو انصاف کر دے میں فیصلہ تیرے تے سٹنا میں جھوٹا ماں اللہ مینوں گرک کر دے میرا ستیہ ناز کر دے اگر اللہ سے آتی ہوئی ہے تیرے نبی دی سنت ہے اللہ میں فیصلہ تیرے تے سٹنا وہ تو تقریر کر کے رات قریب کسوال ہے اس جگہ تے آگے اس جگہ تے آگے جدو کسوا رات رے وہ بندہ جن نے سورت الفاتحہ دی نبی کی دی جنازے چپڑم دو اللہ اکبر صبح نکلیا کرو موٹر سائیکل تے بیٹھا ایکسیڈنٹ ہویا تے لت ٹوٹ گئی جدو لت ٹوٹی تے فوراً دی زبان تے الفاظ آئے آندے نے آندہ یا اللہ میں تیرے کولو معافی منگنا مینوں پتہ لگ گیا ہے واقعی جنازے چ سورت الفاتحہ پڑھنا تیرے نبی دی سنت ہے اس واسطے جنازہ اونج پڑھ لو جویں میرے پیغمبر دی تعلیم ہے پہلی تکبیر تو بعد اندر سورۃ الفاتحہ دوسری تکبیر تو بعد اندر درود شریف پڑھنا ہے میں کہنا یارو کتے ذخیرہ حدیث پڑھ کے ویکھو تے صحیح نہ ایک گل میں تینوں دسنا وا اگر میں بدیان دی تیرے نال کراں اللہ جاندا کل قیامت دا دن ہوئے گا میرا گربان تے تواڈے ہاتھ ہوونا اگر جے تسی اج تو بعد سورۃ الفاتحہ جنازے دی اندر پہلے نہیں پڑھ دے اگر آج تو بعد میرے کہنے دنال پڑھو گے اگر تو انو کوئی خطیب کوئی مولوی اپنا بیگانہ سجن بیلی عزیز و اکارہ بڑا چھوٹا مفتی شیخ کوئی بھی کہے کیوں ہے کم کرنے تو اللہ پاک اللہ اکبر تو انو چھڑی نہ سورۃ الفاتحہ پڑھی میں تیرے سامنے اعلان کردہ ہاں کل قیامت دا دن ہوئے اگر میں غلط بیانی کرا اللہ دی عدالت دی اندر میرا گربان تے تیرا ہاتھ ہوئے تیرے سامنے میں صحیح البخاری دی حدیث پیش کیتی ہے شک ہوئے لیاؤ صحیح البخاری اسی وقت دکھا سکنا اللہ دی رحمت دے نال اگر تو نہ پڑھے پھر حق بندے نہ کل قیامت دے دن تیرا گربان تے میرا حد ہوئے دوسری تکبیر تو بعد اندر درود شریف دا پڑھنا وَتَرْحَمْدَ وَبَارَكْ وَسَلَّمْ دے الفاظ نہ میرے پیغمبر دی تعلیم دے نہ میرے صدیق دی تعلیم دے نہ میرے عمر دی تعلیم دے نہ میرے عثمان دی تعلیم دے نہ سیدنا علی دی تعلیم دے نہ سعد سید دی تعلیم دے نہ ادامہ حضرت حسن دی تعلیم دے نہ حضرت حسین دی تعلیم دے یارو جرہ درود نماز اندر پڑھیا جاندہ ہے فجر دی نماز اندر پڑھنا ہے ظہر دی نماز اندر پڑھنا ہے عصر دی نماز اندر پڑھنا ہے مغرب دی نماز اندر پڑھنا ہے اور فجر دی نماز اندر پڑھنا ہے عشاء دی نماز اندر پڑھنا ہے تہجد دی نماز اندر پڑھنا ہے اشراق اندر پڑھنا ہے جمعہ اندر پڑھنا ہے اوہی درود جنازے والا اگر اپنی مرضی دے نال بنائے مولویاں دے الفاظ درود چے شامل کرنا ہے سمجھ لے تو آقا دے طریقے نو چھڑ دیتا ہے اسا کلمہ سونے محبوب دا پڑھے ہے حقیقت گال جے تعصب تو ہٹ کے گال کر رہے ہیں ایک جگہ تے ایک ساتھی نہ لیمی گال ہو گئی میں کہ یار مسلک اپنی جگہ معاملات سارے اپنی جگہ کوئی ایک ایسی روایت ہوئے کہ جیڑا میرے نبی نے اے درود جیڑا جنازے جے تسی پڑھ دیو پڑھیا ہوئے وہ کہنے لگا سانو دلیلاں دی گال نہ کر سانو ساڈا مسلک اجازت نہیں دیندہ میں کہنا جے مسلک کوئی اگے رکھ کے کہنا ہے مسلک اجازت نہیں دیندہ تو پھر کلمہ پڑھن دا فائدہ کی پھر کلمہ پڑھن دا فائدہ کی جے مسلک اگے رکھنا ہے برادری رکھنی ہے جماعت رکھنی ہے خاندان رکھنا ہے اس واسطے سونیا پہلی تکبیر پڑھ او دے اندر سورۃ الفاتحہ دوسری تو بعد درود تیسری تو بعد دعاواں دا پڑھنا علماء تشریف فرمانے کوئی ایک ایسی حدیث ہوئے کہ میرے نبی نے جنازہ پڑھایا ہوئے تے آکھیا ہوئے آمین کہہ لو ساڑھے عوابی اکثر آندے نے نا آمین کہہ لو ہو جائے گا اگر ہوئے تو منوں بھی دسیا جے میں بھی عمل کر لاں اگر میرے پیغمبر دی تعلیم ویکھو گے حدیث ملے گی کہ تسی دعاواں کرو میرے صدیق دا دور ویکھو گے اور انہاں دا عمل ملے گا دعاواں کرو اگر میرے عمر دا دور دیکھو گے دعاواں کرم دا حکم ملے گا آمین دے سانو جنازے دیوں دعاواں یاد نہیں کرم دیتیاں اے دعاواں یاد کرو اللہ تو دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے وما علینا